الحمد لله الحمد لله وكفى ذي المجد والعلا فالك الحب والنوى خالق الأرض والسماء وما بينهما وما تحت الثرى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء سيدنا ومولانا محمد المصطفى الذي كان نبيا وآدم بين التين والماء وعلى وأصحابه نجوم الهدى وعلى أولياء أمته الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتبع سبيل من أناب إلي صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه صلوا عليه وسلموا تسليما پڑھیا صلاة وسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي الله الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا قائد غر المحجلين مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم
فجهر الحسن في غير منقسم فإن فضل رسول الله ليس له حد فيعرب عنه ناطق بفم. بعد از حمد و صلاة معزز و محترم حاضرین و سامعین، الحمدللہ جمعۃ المبارک دے مبارک موقع تے پھر حاضری دا شرف نصیب ہو رہا ہے. اللہ کریم جل جلالہ ساڈی اس حاضری نو قبول فرمائے. تو پچھلے چند جمعیاں تو ساڈا عنوان حضرت سیدنا عبد القادر جیلانی محبوب سبحانی قطب لا مکانی حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ دے ذکر خیر نال جاری و ساری ہے. ایک جمعے تے آپ دی مبارک شخصیت اور ذات دا بیان ہویا، اس تو بعد قرآن و سنت دی روشنی اچ کرامت دا کی دائرہ کار ہے اس تے بیان ہویا. پچھلے جمعہ تے موت تو بعد جڑے بندے زندہ ہوئے قرآن کریم دے اندر انہاں واقعات دا تذکرہ ہویا، اور حضرت سیدنا عبد القادر جیلانی محبوب سبحانی دے واقعات اور کرامات اس حوالے نالوں بیان ہوئیاں. اج چوتھا جمعہ اور اس موضوع تے اختتامیہ دے طور تے تعلیمات غوث اعظم کی نے حضرت سیدنا عبد القادر جیلانی محبوب سبحانی، آپ کی فرمایا ہے ساڈے واسطے، سانو کنہ گلاں توجہ کرنی چاہیے، کیونکہ دنیا تے بڑے بندے نے جڑے شان نوں تے مندے نے، پر جڑا پیغام دتا ہوندا ہے اس نوں نہیں مندے جو انہاں فرمایا ہے. تو سچا عاشق انہاں دا، سچا حبدار ہوئی ہے جڑا انہاں دا احترام بھی کرے، محبت بھی دل وچ رکھے، تے جو آپ فرمایا ہے اس دے اُتے عمل دی بھی کوشش کرے. تو سب تو پہلے قرآن کریم تو پوچھئے کہ کیا بزرگاں دے جڑے اللہ والے نے انہاں دے اقوال، انہاں دے پیغام، انہاں دی تعلیمات وہ لینیاں چاہیدیاں نے یا نہیں؟ تو اللہ تعالیٰ نے قرآن کریم سورہ لقمان دی آیت نمبر 15 دے اندر ارشاد فرمایا، وَتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيْهِ، فرمایا جیڑا میری بارگاہ دے اندر مقبول ہو گیا ہے انہاں دے طریقے تے چلو، انہاں دے رستے تے چلو. وَتَّبِعْ، پیروی کرو، سَبِيلَ، اس رستے دی، مَنْ أَنَابَ إِلَيْهِ، جیڑا بندہ مینوں راضی کر گیا ہے. اللہ فرماندا ہے اُدے تو بعد آن والے وہ بندے، اُدے راہ جیڑی ہے نا جس تے وہ چل کے، جس تے اس نے اللہ نوں راضی کیتا ہے، تسی بھی اس راہ تے چلو. تو اس واسطے یہ بڑا اہم موضوع ہے کہ حضرت سیدنا عبد القادر جیلانی محبوب سبحانی قطب لا مکانی، آپ نے کی فرمایا ہے ساڈے واسطے. تو آپ دا جڑا سب تو زیادہ کم ہے وہ اصلاح نفس دے اُتے، کہ بندے نوں اللہ تعالیٰ نے جڑا ٹارگٹ دیتا ہے کہ تو اپنے نفس دا تزکیہ کرنا ہے. حضرت سیدنا عبد القادر جیلانی محبوب سبحانی آپ فرماندے نے، لوگو انا اشد ادب لک نفسک اللتی بین جنبیک، اے بندے تیرا سب تو وڈا دشمن، فرمایا او تیرا نفس اللتی بین جنبیک جڑا تیرے دو پہلوواں دے درمیان ہے. فائن استطاعت ان
تہزمہا فقد زفرتا. اور فرمایا اے بندے اگر تو انو گرا لیا تو انو ہرا لیا تو پھر تو کامیاب ہو جائے گا. اگر نفس نو تو ہرا نہ سکیا اے مضبوط ہو گیا تیری روح کمزور ہو گئی تے فرمایا پھر تو خسارے دے اندر ہے. حضرت غوث پاک نے بڑے واضح الفاظ وچ فرمایا فرمایا تیرا وڈا دشمن او تیرے اندر ہی ہے جنوں نفس کیا جاندا ہے اور اینوں اگر تو ہرا لیا گرا لیا تے تو کامیاب ہو جاویں گا. آپ رضی اللہ تعالی عنہ آپ نے اس موضوع دے اتے لوگاں نوں ساری زندگی تبلیغ کیتی اور فرمایا حاسبو انفسکم قبل ان تحاسبو. لوگو اپنا آپ حساب کرو اپنا محاسبہ آپ کر لو اس تو پہلے کہ تہاڈا حساب کیتا جائے. اللہ ولو تہاڈا حساب کیتا جائے آپ حساب کر لو. اور آپ نے لوگاں نو بار بار تلقین کیتی کہ لوگو اپنے نفس دا تزکیہ کرو نفس نو قابو وچ کرو. اور یاد رکھیے صرف حضرت سیدنا عبد القادر جیلانی حضور غوث پاک دا ہی نہیں حکم تے انہاں دا پیغام بلکہ قرآن کریم پڑھو تے قرآن کریم نے سانو ٹارگٹ یہ دیتا ہے. رب ذوالجلال نے ارشاد فرمایا قد افلح من زکاها وقد خاب من دساها. اور قرآن نے ایسا ٹارگٹ دیتا ہے کہ رب ذوالجلال نے پہلے مختلف چیزاں دیاں قسماں یاد فرمائیاں قسماں بیان کر کے مڑ اللہ رب العالمین نے دنیا والیاں نو پیغام دیتا کہ اے لوگو کامیاب ہوئی جے جس اپنے نفس دا تزکیہ کر لے. سورہ الشمس دے اندر اللہ تعالیٰ نے پہلے قسماں بیان کیتیاں کہ سورج دی تے اودی روشنی دی قسم ہے جدوں روشن ہو جائے اس دی قسم ہے چند دی تے اودی روشنی دی دن دی جدوں اجالا ہودا ہو جائے رات جدوں چھا جائے آسمان تے اودے بنان والے دی قسم ہے زمین تے اونوں بچھان والے دی قسم ہے نفس دی تے اینوں جس نے سنواریا اودی قسم ہے. اور فرمایا اللہ نے انسان دے اندر فالہمہا فجورہا وتقواہا فرمایا تقوی گناہ تے نیکی دی پہچان دی فطرت وچ رکھی ہے. قد افلح من زکاہا کامیاب ہوئی ہونا ہے جس نے اپنے نفس نو پاک کر لیا تزکیہ کر لیا. دیکھو نا کتنا اہم موضوع ہے کہ اللہ پاک انیاں قسماں بیان کرن تو بعد فرمایا تاکہ سنن والے دی پوری توجہ ہو جائے. رب ذوالجلال نے فرمایا والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء قرآن مقدس دے اندر ایک جگہ تے نہیں بلکہ بار بار نفس دی پاکیزگی ول لوگوں دا دھیان کروایا اور ارشاد فرمایا قد افلح من زکاہا. لوگو کامیاب تے او بندہ ہے جس نے اپنے نفس دا تزکیہ کر لیا. تو برادران اسلام اللہ دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام آپ نے بھی اس دی ہی تلقین کی تھی
اور بار بار لوگوں نو اس دی طرف متوجہ کیتا۔ یہی وجہ ہے کہ حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بھی قرآن کریم دا پیغام لوگوں نو اپنے لفظاں چ یاد کرایا، جس طرح کہ اللہ کریم جل جلالہ نے سورہ الاعلیٰ دے اندر بھی فرمایا قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلى، فرمایا کامیاب دوواں جہاناں وچ ہوئے جس اپنے نفس نو پاک کیتا۔ تو نفس پاک کیویں ہوندا ہے؟ فرمایا وذکر اسم ربہ فصلى، اپنے رب دا نام او دا ذکر کردا رہیا، فصلى تے نماز دی پابندی کیتی۔ تو برادران اسلام، حضرت سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بار بار اس کی طرف متوجہ کیتا اور فرمایا لوگو اپنا آپ حساب کرو، اپنے نفس دا خود محاسبہ کرو، بجائے اس دے کہ دوڑا محاسبہ کیتا جائے اس تو پہلے پہلے اپنا محاسبہ کر لو۔ اور رب ذوالجلال نے یہ بھی قرآن کریم کے اندر سورہ الحشر دے اندر ارشاد فرما دیتا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد، اے ایمان والو اللہ تو ڈرو تے ہر جان سوچے اس بات نو کہ اس کل واسطے اگے کی بھیجے۔ حضرت سیدنا عبدالقادر جیلانی محبوب سبحانی آپ دا ایک فرمان ہے، من عمل عملا یبتغی به وجہ اللہ جعلہ اللہ نورا فی قلبی۔ اتھے آپ نے اخلاص دی دعوت دیتی، فرمایا جیڑا بندہ ایسا کم کرتا ہے جیڑا کم کیتے ہیں اللہ دی رضا حاصل کرتا ہے، کرنا چاہتا ہے، نیک کم کرتا ہے، یعنی نیک نیتی دے نال کرتا ہے، اللہ دی رضا واسطے کم کرتا ہے، جعلہ اللہ نورا فی قلبی، تے اللہ تعالیٰ او دے دل دے اندر نور پیدا فرما دے۔ آپ نے باقاعدہ لوگوں نو انج تزکیہ نفس کرایا، اخلاص سکھایا کہ اللہ واسطے کم کرنا ہے، کہ بہت سارے آپ دے شاگرد درجہ ولایت تے فائز ہو گئے اور انہاں تک اے بات واضح کر دیتی لوگوں تک بھی کہ جدا دل نیت صحیح ہوئے گی اور وہ کم چنگے کرے گا، اللہ کریم وہ دے دل نو غنا دے گا، دل نو سکون دے گا اور دل او دا منور فرما دے گا، دل نورن علا نور ہو جائے گا۔ تو دل اس دے بارے آپ دا ایک اور فرمانے، العبادت بالقلب اولا من العبادت بالجوارح فقط، فرمایا لوگو ایک ہوندی ہے نیری جسم دی عبادت، بندہ آ جاندہ ہے کہ میں عبادت کرنا چاہنا، فرمایا او دیو عبادت جڑی اتو کردہ پیا دل او دا نہیں مطمئن، دلوں نہیں پیا کردہ او دا فائدہ نہیں ہونا، فرمایا عبادت چالا مقام او دا یہ جڑی دلوں کیتی جائے۔ انما الاعمال بالنیات، اعمال دا دار و مدار مصطفیٰ کریم نے فرمایا نیتاں تے، دیکھو نا اللہ کریم نے جڑا قیامت دے بارے سانو دسیا ہے نا قرآن کریم وچ، او دے وچ کدائی وی اے نہیں فرمایا کہ دوڑے عمل گنے جانے، بلکہ کی کیتے جانے؟ تولے جانے۔ کدائی وی اے نہیں فرمایا کہ نمازاں گننیاں نے کچھ جس کنیاں پڑھیاں، بلکہ فرمایا من ثقلت موازینہ فَهُوَ فِي عِيشَةِ الرَّاضِيَا، جدے عمل چنگے پلڑا بھاری ہو گیا وہ جنتیں چ رہے گا، یعنی عمل تولے جانے نے۔ من خفت موازینو، تو جڑے جنمی نے انہاں دا وہ پلڑا ہولا ہو جانا ہے۔ تو اللہ نے قیامت والے دن اعمال تولنے نے، گننے نہیں، تو جڑا عمل دے اندر وہ وزن پیدا ہوندا نا، وزن وہ نیت نال پیدا ہوندا، جن دی جیویں دی نیت ہونی ہے او دا عمل اوڈا بھاری ہونا ہے۔ اسی ویکھنے چ گل ویکھ رہے ہیں کہ ایک بندے ایک کام ہی کیتا ہے، لیکن قیامت والے دن او دیو ایک نیکی لوگاں دیاں ہزاراں نیکیاں تو وزنی ہوئے گی، کیوں؟ کہ او دے دل دا ارادہ اور نیت اتنی خالص ہوئے گی۔
एक गजवा दे अंदर आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने साहबा किराम नु फरमाया दिमाहुहा वलाकी अनालु तक्वा मिनकुम। अल्लाह करीम ने फरमाया कि उस पाक रब नु तुहाडियां कुर्बानियां दा ना गोश्त जांदा है ना तुहाडियां कुर्बानियां दा खून जांदा है बल्कि वलाकिया नाल तक्वा मिनकुम जिहड़ी तुहाडे दिल दी कैफियत हुंदी है नीयत हुंदी है तक्वा हुंदा है ओही अल्लाह करीम दी बारगाह दे अंदर पहुंच जांदा है। यही वजह है कि आका करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने इरशाद फरमाया इमाम बुखारी ने अपनी किताब हदीस दी लिखदे होया पहले हदीस लेके आए कि हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला नु रावी ने मेरे मुस्तफा ने फरमाया इन्नमल आमालु बिन्नियात वलिकुल इमरी मानवा। हजूर ने फरमाया मेरा कलमा पढ़ने वाले हो आमाल दा दारो मदार आमाल दा वजन उना दे कबूल होन दी शख्सियत उना दा हो जेड़ा मकाम है आमाल दा ओ नियतां दे सिर ते वे। फरमाया ले कुल इमरी मानवा जिस बंदे दी जो नियत होए दी उनु ओ ही मिलेगा। जेड़ा दुनिया दा तालिब है ना सिर्फ दुनिया दा अल्लाह कुरान च फरमांदा है उना दा आखरत च कोई हिस्सा नहीं उन्होंने आखरत में हिस्से ही नहीं रखना सिर्फ दुनिया तो फरमाया जेड़ा आखरत आस्ते करेगा उन्हों उन्दा नसीब दुनिया च भी अच्छा दे देवांगा और आखरत च भी अजर ता मिलना क्योंकि नीयत नहीं ना की थी। देखो ना एक बंदे सिर्फ दुनिया मंगी है रब्बना आतिना फित दुनिया हसना तो अल्लाह करीम ने कोलो मंगी सिर्फ दुनिया आखिर की नीयत ही नहीं की थी। अल्लाह तबारक व तआला ने फरमाया सा आखरत उन्हों कुछ भी नहीं देना तो फरमाया जिस आखरत की नीयत की थी ते आख्या रब्बाना आतिना फिद दुनिया हसनतं व फिल आखिरती हसनतं व किना अज़ाब अन्नार। फरमाया उन्होंने असी दुनिया भी देवांगे और आखरत भी देवांगे क्योंकि नीयत की थी है ना नीयत का सवाब है तो नीयत दिल दे पुख्ता इरादे का ना है। नीयत सदने में दिल की द्वाडा चांद है हुण भावें जबान तू आके नीयत प्या करता है ना मैं नीयत की मैं इस नमाज दी नमाज दो रकत ते दिल च इरादा सी भी लोग भी वेखण दे मैं भी आया ते उंदी नीयत तो है जिहड़ी उस दिलों कीती दिल हुंदा आंदा है क्योंकि अल्लाह रसूल दी बारगाह दे अंदर दिल ही वेख्या जांदा है ना ओ मुखड़ा ना मुखड़े दा दिल वेखदा सोना वेखण ते आवे ते दिल वेखदा। तो हजरत सैयदना अब्दुल कादर जिलानी महबूबे सुभानी आपने बड़ी वजाहत नाल बार बार इसकी तरफ फरमाया लोगो जे नीयत तुहाडी सही होएगी ते फिर अच्छा अमल करोगे ते अल्लाह उस दे बदले तुहाडे दिल नू मुनव्वर करेगा। और हजरत सैयदना अब्दुल कादर जिलानी महबूबे सुभानी ने आजजी दे मौजू ते बयान फरमाया फरमाया लोगो मन तवादा अलिल्ला रफाहू जेड़ा अल्लाह वास्ते आजजी करे आजजी दा की मान है आजजी दा ये मान है कि कोई भी अपने को चंगी गल हुई है चंगा कम होया ते ओदे विच मैं नू ना लियावे कि मेरा कमाल है बल्कि समझे मैं ते बड़ा कमजोर हाँ अल्लाह रब्बुल आलमीन दी तरफों मेरे ते फजल हो गुरूर और तकबर च ना आवे इनू सदने ने आजजी ते फरमाया जेड़ा बंदा आजजी करे उस बंदे नू अल्लाह करीम फिर होर बुलंदी अता फरमा दे वो झुकदा है अल्लाह उन्हों बुलंद कर दे। जेड़ा बंदा कमजोर है अगर वड्डा बंदा है वो दे वो छोटे नाल सोने तरीके नाल पेश आवे ते आजजी लेकिन अगर कोई बंदा मुतकब्बिर है वो खुद तकब्बुर करता है बंदे नाल हाथ भी नहीं मिला सकता अद्धा हाथ करता है तो उत्थे हुक्मे उंदे अगे आजजी नहीं करनी वो इन्ना को हाथ करता है तो तुसी उस तो भी थोड़ा करो।
ताकि ओदे तकबर नू खत्म कीता जाए। ई उत्थे गल है जिथे बंदे नू अल्लाह ताला शान दिती अपने तो कोई माड़ा है ते उत्थे आजजी कीती जाए। और कोई भी काम कीता कोई हो गया अच्छा काम तो ओए ना समझे कि मैं बड़ा कोई कमाल कर दिता है, बल्कि ला हौला वला कुव्वता इल्ला बिललाहिल अलियल अजीम। फरमाया नेकी करन दी तौफीक भी अल्लाह लुए, गुनाह तू बचन दी तौफीक भी उस रब दी अता नाल, बंदे दे पल्ले नहीं है। तो इस दे उत्ते आपने बड़ा वाज़े फरमाया। और फिर एक हजूर अलैहि सलातो व सलाम दे फरमान दी हजरत सैयदना अब्दुल कादिर जिलानी महबूबे सुभानी बड़ी तलकीन कर दिया है। अपने जेडे वाज फरमांदे ने उन्हें च बड़ा बयान कर दिया, खैरुल उमूर औसतुहा। आका करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दी मुबारक हदीस है कि कम्मा इचू दरमियाना जेड़ा काम है ना वो बड़ा चंगा है, हर काम दे अंदर। और ऐसी जामी हदीस है कि तुसी गौर करो, कोई भी काम है ओदे विच जेड़ा मुतवस्त दर्जा है दरम्याना दर्जा है वह कमाल दा है। मेरे हजूर फरमाते ने कम्मा विचू दरम्याना काम सब तो चंगा है, और इनू तुसी हर गल ते लै सकते हो। ये ऐसा फरमाने जी शान मुस्तफा करीम दा कि तुसी घर बनाना है उत्थे भी तुहानू एक काम देवेगा कि ना बिल्कुल ऐसा होवे कि जेड़ा गिरन वाला होवे ते ना बम प्रूफ करन दी लोड़ है, दरम्याना काम सोना है। इसे तरह कपड़ा पा रहे हो तो कोई बहुत ज्यादा महंगा लखां ते हजारां वाला बाला ना चला जाए अगे, जिवें कोई सियासतदाना दा सुनीदा है वो जी फलाने की जुत्ती लख दी ते फलाने दे कपड़े ते वो जिहड़ा कोट पाया इन्ने दा, तो ये फजूल खर्ची हल जाएगा। दरम्याना कम करे तो हर कम दे अंदर आका करीम सरकार दा फरमान हजरत सैयदना अब्दुल कादर जिलानी हजूर गौस पाक इस दा बड़ा वाज फरमांदे हुंदे हैं, लोगो दरम्याने कम दी तरफ आओ, दरम्याने म्याना रवि लाओ। और हजूर दे इस फरमान दी बड़ी तलकीन करदे है। उस तो बाद आप दा एक बड़ा खूबसूरत फरमान है कि आप बार बार अपने शागिर्दा नू अपने मुरीदा नू तलकीन करते सी, अल इल्म बिला अमलिन का शजरतिन बिला समर। आप फरमांदे आयो इल्म पढ़न वाले हो, अगर इल्म दे उत्ते अमल ना कर सो ते इंज ये जिवें रुख ते है फलदार पौधा ते है लेकिन उहदे उत्ते फल कोई नहीं लगा। वेखो ना जी बाग बंदे लांदे ने बड़ी शौक तो, लेकिन कदी वेखी दे बाग लगा होया पटी जांदा आप पटा छड्डदे की होया, आंदे जी हुण फल ना देंदा। तो हजूर गौस पाक फरमांदे ने कि जिस बंदे कोल इल्म है अमल नहीं करदा ओ इंजीए जिवें फलदार पौधा सी ते उत्ते फल कोई नहीं लगदा, हुण साइयां नूं इंदी जरूरत कोई नहीं रह गई। तो जिहड़े फलदार वाले पौधे हुंदे ने उहनां दी लकड़ी भी एड्डी कोई नहीं विकदी, वो एवं बालन दे ही कम आते। तो आप फरमाते हैं लोगो अपनी अमल की तरफ तवज्जो करो, जेड़ा इल्म है अच्छा। एक तो होंगे ना उलमा जिन्हों को बड़ा इल्म है, हर बंदे को इन्ना इल्म है कि वह अमल करना चाहे तो वो को बड़ा मौका है। आप बहाने तो मुड़ बंदे लभ लेंगे ना, वैसे हर बंदे नूं पता है कि सच बोलना चाहिए, झूठ नहीं बोलना, खयानत नहीं करनी, हया करना है, गुनाह नहीं करने, नमाज पढ़नी अल्लाह की राह, लेकिन अमल करना और गल है, पता होना और गल है। इल्म जेड़ा है वो भी जरूरी है, क्योंकि हजरत सैयदना गौसे आजम रजी अल्लाह तआला अन्हु आपने इल्म दे बारे भी लोगों नूं बयान फरमाया कि लोगो अगर इल्म ना हो तो फिर इबादत जेड़ी है उहदा समर बंदे नूं नसीब नहीं आउंदा। फरमाया जेड़ा इल्म रखेगा और फिर उस दे जान के इबादत करेगा कि इबादत मैं कर रहा है की है किवें करनी है, फरमाया तां ही उस नूं भी फायदा होवेगा। और अमल नहीं करेगा नीरा इल्म लैके लगा फिरेगा ते आप फरमांदे आए वह भी एवें ही है, उहदा भी कोई मकसद हयात नहीं पूरा नहीं होएगा। वह इंजी है जिवें चंद लकड़ी दियां डालियां ने उत्ते फल कोई नहीं लगता, बेफायदा चीज है। तो इल्म दी तरफ और अमल दी तरफ आपने बड़ी रगबत दिलाई।
آپ دا ایک کولے وے کہ الصدق امانتن والکذب خیانتن، لوگو سچ بولنا اے وی امانت دا حصہ ہے۔ فرمایا جڑا بندہ سچ بولدا ہے، سچ کی ہے، جویں گل ہوئی ہے اونج ہی کرنی، تو اے او امانت سی اودے کول وی گل کیویں اپڑاندا ہے۔ فرمایا جے اونج ہی اپڑا چھڈی تے اس نے وی امانت دار ہون دا ثبوت دتا ہے۔ والکذب خیانتن، تے جس بندے جھوٹ بولیا وچ اپنے الو ملا دتیاں گلاں، اس نے خیانت کیتی ہے۔ تو امانت مومن دی پہچان ہے اور خیانت منافق دی پہچان۔ میں ایک جمعے دے اتے بیان کیتا سی کہ ساڈے کول بدقسمتی دے نال مومن تے منافق دی پہچان وی ایک دو چیزیں دسیاں جان جڑیاں بندیاں نو اچھا لگدیاں۔ جی حضرت مولا علی دا ذکر نہیں سندا جی منافق ہے، بندیاں نو اتنا پتہ ہے، لیکن قرآن کریم پڑھو تو قرآن پاک دستا ہے کہ جڑا نماز السستی کرتا ہے یہ بھی منافقت دی علامت ہے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا چار علامت نے جن دے وچ پائیاں جان پکا منافق ہے۔ فرمایا ایک اے وے کہ وعدہ کرے تے وفا نہ کرے، امانت دار بنائیے تے خیانت کرے، گل کرے تے جھوٹ بولے، لڑ پوے تے گالی کڈے۔ فرما جی دے وچے چار پوریاں ہن پکا منافق ہے، تے جی دے چے نہ وچو ایک دو این ہوندے چنیاں علامتاں نے او اپنے وچو کڈے۔ تو برادران اسلام، حضرت سیدنا عبدالقادر جیلانی محبوب سبحانی، آپ نے بڑی تلقین کر کے اپنے سنن والیاں نو فرمایا الصدق امانتن والکذب خیانہ، اور پھر سچ بولن تے انی تلقین کر دیا ہے بے دوانو گھاٹا بھی پہ ہوندا تے سچ ضرور بولو، سچ ضرور بولو۔ آپ فرماندے ہیں لا تیتاس لا تیاس من رحمت اللہ، کہ اللہ دی رحمت تو نا امید نہ ہو۔ تو سچ بولے ہے تھوڑی دیر امتحان تیرے تے آئے گا، او دے اتے قائم روی، اللہ تعالیٰ تیرا او بگڑیا کم صحیح فرما دے وے گا، صرف تیرے دل نو چیک کرنا۔ اور ایک گل آپ دی یہ بھی قرآن کریم دی ایک آیت دی تشریح سی، رب ذوالجلال نے سورہ الاحزاب دے آخری رکوع دے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا صدی کرو، صحیح گل کرو۔ یا اللہ جو دنیا آندی ہے گھر نہیں بستے سچ بولے، دنیا آندی ہے کاروبار نہیں ہوندا، مارکیٹ دے اندر فلاپ ہو جاواں گے، تو اللہ کریم نے جتھے فرمایا قولو قولن صدیدا، اوتھے اگلی آیت دے اندر اس شک دا وی جواب دیتا، اس سوال دا وی جواب دیتا، فرمایا سچ بولو گے یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ اللہ پاک نے فرمایا سچ بولو یصلح لکم اعمالکم، تواڈے بگڑے کم اللہ صحیح کر دیسی، ویغفر لکم ذنوبکم، تواڈے گناہ معاف کر دیسی۔ فرمایا تے تسی صرف دنیا دا گھاٹا تے نفع ویندے ہو نا، من یطع اللہ و رسولہ فقد فاز فوزا عظیما، فرمایا جس اللہ اور رسول دی پیروی کیتی آکھے لگیا انہاں دے اوہی تے کامیاب ہو گئے۔ یعنی اللہ فرما رہا ہے کہ تو تہاڈی نظر دنیا دے گھاٹے بعد دیتے، ذرا اگاں وی سوچو نا، کامیاب تے او سی ہونا ہے جس اللہ اور رسول دے اطاعت کرنی ہے انہاں دے آکھے لگنا ہے۔ تو برادران اسلام حضرت سیدنا عبدالقادر جیلانی محبوب سبحانی، آپ نے بھی اس چیز دی طرف بڑی رغبت دلائی۔ آپ دا ایک ہور قول مبارک ہے العفو عند القدرتی من شیام الکرام، آپ فرماندے نے لوگو جتھے بندے دا ہاتھ نہ پڑدا ہوئے اپنے تو ڈڈ ہے اونوں کوئی معاف کرے تے کمال نہیں۔ فرمایا جتھے قدرت ہے بدلہ لین دی کوئی اوتھے معاف کرے تے اے بہت اچھی صفت ہے۔ حضرت سیدنا عبدالقادر جیلانی دے پیغام سنا رہے ہیں،
کہ آپ دا احترام بھی ضروری ہے، آپ نال محبت بھی ضروری ہے، لیکن آپ نے جو دسیا ہے او دے طرف عمل کرنا بھی ضروری ہے، کیونکہ آپ عمل دی طرف اتنی تلقین کی تھی کہ جی عمل نہیں تو فرمایا مڑن دیئے جی میں درخت ہے اتے پھڑ کوئی نہیں ہوتا، فائدہ کوئی نہیں۔ حضرات گرامی، آپ نے فرمایا العفو عند القدرہ، کہ تیرے کول قدرت ہے، جی میں آقا کریم صلی اللہ علیہ وسلم مکہ فتح ہویا تے او لوگ جڑے تنگ کر دیا ہے سامنے لائن اچ کھلوتے ہیں، تے آقا کریم نے کی فرمایا لا تسریب علیکم اليوم، چلے جاؤ تھانو اج کوئی پکڑ نہیں، تھانو معاف کر دیتا۔ حضرت سیدنا یوسف علیہ نبی کے نام علیہ السلام دے بھائیاں نے کی کیتا، لیکن جدوں آپ قادر سن اس بات تے کہ بدلہ لیندے آپ نے معاف کر دیتا۔ حضور غوث پاک فرماندے سی معاف کرو جدوں تسی قادر ہو، معاف بندہ کر دے وے تے اوندی اپنی ٹینشن مک جاندی، نہیں تے او دا دل خود جلدا رہندا۔ اور اے بھی آپ نے اللہ دے قرآن تو پیغام سکھیا جی، کیونکہ قرآن فرماندا ہے خذ العفو وامر بالعرف واعرض عن الجاهلین، اللہ کریم فرماندا ہے معافی نو لازم پکڑو، خذ العفو وامر بالعرف، نیکی دی چنگی گل دی تلقین کرو، لوگاں نو حکم دیو، واعرض عن الجاهلین، تے کوئی بے وقوف بندہ ہوئے تو دے نال جھگڑن دی نہیں لوڑ، او دے تو اعراض کرو۔ حضرت سیدنا عبدالقادر جیلانی محبوب سبحانی پاک، آپ اس چیز دی طرف بڑی تلقین کر دے سی، آپ دا ایک پیغام ہے من خاف اللہ خافہ کل شئی، فرمایا لوگو جی ڈر ختم کرنا جے نا تے اللہ تو ڈرو، فرمایا جیڑا اللہ تو ڈردا ہے اون دے تو ہر شے ڈر دی، اور فرمایا وَمَن لَمْ يَخَافَ اللَّهَ أَخَافَهُ اللَّهُ مِنْ كُلِّ شَيْءٍ، فرمایا جیڑا اللہ تو سچا طریقے نال نہ ڈرے نا اونوں اللہ مڑ ہر شے تو ڈراندا ہے، اللہ تو ڈرو۔ اور آقا کریم صلی اللہ علیہ وسلم دے فرمانے زی شام تو دا مفہوم ہے کہ راس الحکمت مخافت اللہ، کہ دنائی دی جڑ اور بنیاد یہ ہے کہ بندہ اللہ تو ڈرے، جڑا اللہ تو نہیں ڈردا وہ بے وقوف ہے، دنا ہو ہے جڑا اللہ تو ڈرے۔ تو آپ فرماندے ہیں اللہ تو ڈرو، جی اللہ تو ڈرو گے تے مڑ اللہ ہر شے نو تواڈے تو ڈرائے گا، تے جے اون دے تو نہیں ڈرو گے تے مڑ کدی کرونا تو ڈرنا پوے گا، کدی سموک تو ڈرنا پوے گا، کدی تھانو کسے وائرس تو ڈرنا پوے گا، کدی پابندیاں تو ڈرنا پوے گا، جو حال ہویا پیا ویکھ لو بندے انہاں چوں پنجاں سالاں وچ بھی نہیں سمجھ رہے بھئی تہاڈی جڑے اسباب نے اے چیزاں نے کی کر سکدیاں، جویں اس جانا ہے اون دی ہونا ہے، ہن تہاڈے کول بڑیاں مشیناں نے پر سمو ختم کرو گا، او جی بندیاں دے پھیپھڑے خراب پہ ہوندے نے، اکھاں خراب پی ہوندیاں نے، گلے خراب ہوندے نے، اس چیز دا انہیں اے آکھیے نا بھئی اس تو بچن واسطے احتیاط کرو، تے سکولاں چھٹیاں تک ہو گئی ہیں جی، ٹیلی ویژن دس رہا ہے، تے جی آکھیا آخرت وچ اگ تو بچن دا بھی کچھ سوچو اوتھے بندے ٹینشن نہیں کوئی نہیں۔ فرمایا اللہ تو ڈرو گے تے پھر اللہ دوجے ڈر ختم کر دے وے گا، اور آپ خود بھی اس زمرہ دے اندر سن نا، جڑے اللہ دے نیک بندے نے انہاں دی شان ہی ہے نا، اللہ کریم جل جلالہ انہاں دا ڈر ختم کر دیندا ہے، اور فرمایا لا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم ولا هم یحزنون، فرمایا انہاں تے ڈر نہیں ہوندا، یہی وجہ ہے کہ علامہ محمد اقبال کل جنہاں دا یوم پیدائش آپ فرما دے نے ما سوا اللہ ڈرن والا ہو جاتا ہے، وہ مڑ پکڑ
مرد فرعون دے سامنے بھی سر نہیں جھکاندا، او کسے تو ڈردا نہیں ہے۔ حضرات گرامی علامہ نے یہی بات، حضور غوث پاک نو منن والے ہو آپ دا کال اور پیغام سنو، فرمایا ہے بندے تیرا دل ان پاک کر، دل تو عبادت ہونی ہے، دل تو نیت ہونی ہے، تینو پاک کرن دا کی طریقہ ہے؟ فرمایا بل استغفار، اللہ تو معافی منگیا کر۔ اور اج کل بڑیاں راتاں سونیاں لمبیاں آ گئیاں، تے تہجد ویلے اٹھ کے دو آنسو بہاؤ نا، دس منٹ ذرا دعا دے اندر مگن ہوو تے اللہ تو معافی منگو، ویکھیا جے اذان فجر ہوندیاں تک دل ہلکا محسوس کرائے گا۔ تو فرمایا اپنے دل نو استغفار نال پاک کر، ونور صدرک بالتقوی، تے تقوی اختیار کر کے، پرہیزگاری کر کے اپنے دل نو منور کر لے، توبہ کر، دل پاک ہوئے گا، لیکن اے دے وچ نور آوے گا، تو تقوی اختیار کریں گا، تقوی پرہیزگاری اچھی اعمال کریں گا۔ تے فرمایا اللہ تبارک و تعالی تینو دل دا نور عطا فرمائے گا۔ اور آپ دا ایک ای بڑا اچھا اور بڑا بیان کرنے والا کام میں کیا پکیتے دے بڑے پکے، حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ عقیدہ دے اتنے پکے سن کہ آپ بیان فرماندے نے، لوگو اج کل کچھ لوگ ہوندے نا حضور غوث پاک دا نام لے کے اپنے آپ نو پی رکھوا کے، تے پھر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے خلاف وہ گل کردے نظر آندے، تو آپ فرماندے نے کہ اے لوگو اللہ حاضر اجماع اہل سنت، اور آپ نے نا اپنی کتب دے اندر آپ نے بڑیاں کتاباں لکھی، قرآن دی تفسیر لکھی، تفسیر جیلانی، فتوح الغیب، اسی طرح آپ نے مختلف قصیدے، مختلف کتاباں، غنیہ تو لطالب الطریق جڑی غنیہ تو طالبین دے نام تو ہیں، اس طرح آپ نے کتب لکھیاں اور امت نو پیغام دے دیتا۔ اے جڑا میں پیغام بیان کر رہا اے نہیں کہ سنوئی سنائی، بلکہ آپ نے اپنی کتب دے اندر اپنی کتاباں ہی درج فرمایا کہ میرے منن والے ان پڑھن، تو آپ فرماندے نے کہ تمام اہل سنت دا اس تے اجماع ہے کہ جتنے بھی حضور دے پیارے نے انہاں دا کیا کرنا ہے کہ انہاں دا مقام اور مرتبہ بیان کرنا ہے، اظہار محاسنہم، انہاں نو اللہ نے جڑیاں خوبیاں دتیاں نے انہاں دا تے لوگاں نے ذکر کرنا ہے، بیان کرنا ہے۔ اور فرمایا واجب بات و اخفاء علی اخفائی مشاجرات الصحابہ، اور فرمایا جتھے آپس وچ کوئی اونا دا اللہ دی تقدیر جو لکھی ہویا سی با تقاضا ہے با شریعت آپس وچ کوئی معاملہ ہویا ہے، فرمایا اون چھپانا واجب ہے، اون بیان نہیں کرنا، یہ حضور غوث پاک دا فرمان ہے۔ اور آپ نے اپنی ایک کتاب دے اندر لکھیا کہ لوگوں بڑے لوگ ایسے آ گئے نے جڑے نا تصوف دا لیندن، اور باقاعدہ لفظ نے آپ فرماندے نے کئی اپنے آپ نو کلندری کہہ لواندے، کئی اپنے آپ نو کچھ ہور نہ دیندے نے صوفیا دے، لیکن انہاں دے عقائد، انہاں دے اعمال شریعت دے مطہرہ دے مطابق نہیں، تے فرمایا انہاں تے اللہ راضی نہیں، اور نہ ہی او صوفی نے، صوفی وہی ہوندا ہے جڑا مصطفیٰ کریم دا دین پڑھے، پڑھ کے تے مڑ اپنے دل دے اتے اس نو لا کے عمل کر لے۔ اس واسطے تسی بھی کدی بھی کسی ایسے بندے دی بہکاوے چ نہیں ہونا، ویکھو جی فلانا پیر کی پیا کردا ہے، شریعت مصطفیٰ ہے، اس تو بعد جیڑا اس دے مطابق ہے بسم اللہ، جیڑا او دا کم نہیں مطابق، سانو اس کم دی ضرورت ہی نہیں، کیونکہ اسی جنہ دی امت آ او پیر نہیں، او نبیاں دے نبی محمد رسول اللہ۔ اور حضور غوث پاک دا ایک پیغام دے کے اجازت چاہنا، آپ اپنی کتاباں پڑھو، تو آپ نے بڑا واضح الفاظ وچ لکھیا ہے فَيَكُونُ عَلَىٰ عَقِيدَةِ السَّلَفِ الصَّالِحِ أَهْلُ السُّنَّةِ، فرمایا جڑا سلف صالحین دا بھی عقیدہ ہے، جڑا اللہ دے پیاریاں دا عقیدہ ہے، وہ عقیدہ ہے اہل سنت و جماعت۔ حضور غوث پاک ایک واری نہیں، غنیہ تو طالبین ہی اٹھا لو، تے بار بار آپ نے فرمایا الفرقۃ الناجیہ
فہیا اہل سنت والجماع. آپ نے ساری زندگی ڈٹ کے تبلیغ کی تھی. یہی وجہ ہے کہ غوثیہ نہ اور کوئی بھی نہیں رکھتا, صرف سنی ہی رکھتا ہے. دوجے بندے نہ, ایک نہ ہی ایسا استعارہ بن چکے ہے کہ آپ نے عقیدہ اہل سنت و جماعت تے انج ڈٹ کے پیغام دیتا. حضور غوث پاک فرماندے سی کہ سلف صالحین حضور دی شریعت دا جڑا صحیح عقیدہ ہے وہ عقیدہ اہل سنت و جماعت. اور الحمدللہ جڑے صحیح قادری نے آپ دے منن والے وہ اس سے عقیدے تے قائم ہوتا ہے. نہ وہ افراد اچنے نہ تفریت اچنے, نہ ہاتھ تو ودن والے نے نہ گھٹن والے. میانہ روی جڑا صحیح عقیدہ ہے اتھے قائم نے. اور حضرت سیدنا عبد القادر جیلانی محبوب سبحانی آپ نے بھی یہ پیغام دیتا. اور صرف آپ نے نہیں, ہن تے ساڈے نویں نویں منڈے اٹھے نا جنہاں نوں نہ دین دا کچھ پتا ہے, انہوں جی اسی کس کوئی بھی نہیں, اسی صرف مسلمان اسی کی کرنے ہاں, کہنے جی اسی بخاری مسلم پڑھنے. مسلم شریف دا مقدمہ اٹھاؤ, امام مسلم لکھتے نے کہ ایک وقت سی کہ صرف مسلمان دا نام لئیے تے پتہ لگ جاندہ سی. پھر او لوگ شامل ہوئے جڑے اہل حق نہ ہے, پھر تلقین واسطے او دی تصدیق واسطے استعارہ بنایا گیا. امام مسلم فرماندے نے لوگو ہن اسی ہر کسے تو حدیث نہیں لیندے, حدیث او دے تو ہی لینے ہاں جڑا اہل سنت و جماعت چو سنی ہوئے. جیڑی بخاری مسلم پڑھ کے آدھے نے اسی نیرے مسلمان ہو امام مسلم تے, آدھے نے بھی اسی مسلمان بھی ہیں تے سنی بھی ہیں. سنی آکیاں کوئی بندہ مسلمان تو باہر نہیں ہوندہ, بلکہ پہچان ہوندی یہ کہ میں صحابہ کرام دا بھی ادب کرن والا, حضور دی آل دا بھی نوکراں تے اللہ دے ولیاں دا بھی خادماں. میں اگست دے اندر جدو مدینہ شریف گیا نا تے اوتھے مسجد نبوی شریف دی زیارت کردیاں کردیاں, مسجد نبوی شریف جتھے گنبد خضرا شریف ہے جتھے ممبر ہے ریاض الجنہ ہے اس تو پیچھے سین ایک تھی, اوتھے مدینہ شریف قبلہ اس سائڈ پہ تو اگے ایک سین ہے تھی, اس سین دے وچ سامنے نام لکھن سڈاں تے نام لکھن, مڑ وچ برآمدہ ہے پیچھے مڑ سین ہے, دو سین نے جڑے گئے نے وہ جاندے نے اللہ ساریاں نوں لے جائے. اتھے میں او نام پڑھدا آیا او دے فقہائے اربا دے نا, امام اعظم ابو حنیفہ, حضرت امام محمد بن ادریس شافی, امام احمد بن حنبل, امام مالک, اے نام فقہا دے. پھر ائمہ اہل بیت دے, ائمہ اہل بیت دے بارہ اماماں دے نام, حضور دی آل دے پنجتن پاک دے نام, حضور دے چوں یاراں دے نام, حضور دے او صحابہ جڑے عشرا مبشرہ نے انہاں دے نام, او دو سینہ دے وچ نہ او نام لکھے ہوئے نے. او میں سارے نام پڑھ کے نا میں کہیا بھی یہ سارے نام کٹھے تا صرف سنی مندے, دوجیاں تا کیا تو انہاں آکھنا ان جی بدعت ہے, لکھنا ہی نہیں مننا ہی نہیں. کئیاں آکھنا بھی چلو دوجے لکھ لو پر حضور دے یاراں دا نام لکھو وچ نہ, کئیاں آکھنا دوواں دا لکھ لو پرا وچ فقہا اربا دا نام لکھو. یہ جڑے سارے نام لکھے نا ایک پیغام پہ دین دین اونا تو جڑا میں پیغام سکھیا ہوں میں شیر دے اندر لکھیا جو نات لکھی او نات دا مطلب دے سی کہ سنا تھا جو دیوانوں سے کچھ اس سے بڑے دل کو چین نے آیا
ਲਿਖੇ ਮਿਲਾ ਕੇ ਅਸੀਂ ਤੇ ਮੁੜ ਅਲੱਗ ਅਲੱਗ ਸਾਡੇ ਕੋਲ ਨਾਂ ਲਿਖੇ ਹੁੰਦੇ ਨਾ ਬਿਆਸ਼ਰਾ ਮੁਬਸ਼ਰਾ ਦਿਨ ਉੱਥੇ ਮਿਕਸ ਕਰਕੇ ਉਹਨਾਂ ਨਾਂ ਲਿਖੇ ਔਰ ਇਹ ਨਾਂ ਉਸ ਵੇਲੇ ਦੇ ਨੇ ਜਿਸ ਵੇਲੇ ਹਜੇ ਮਾਰਕੀਟ ਵਿੱਚ ਨਾ ਕੋਈ ਅਹਿਲ ਹਦੀਸ ਆਇਆ ਹੈ ਨਾ ਬਰੇਲਵੀ ਆਇਆ ਹੈ ਨਾ ਦਿਓਬੰਦੀ ਆਇਆ ਇਹ ਜਿਹੜੀ ਉਹ ਤਾਮੀਰ ਹੋਈ ਸੀ ਉਹ ਉਸ ਦੌਰ ਦੀ ਹੈ ਖਿਲਾਫਤ ਉਸਮਾਨੀਆ ਦੇ ਦੌਰ ਦੀ ਤੋ ਪਤਾ ਇਹ ਲੱਗਦਾ ਪਿਆ ਹੈ ਵੀ ਗੌਸ ਪਾਕ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਨੇ ਤੇ ਨਾ ਹੀ ਦੱਸਦੇ ਪਏ ਨੇ ਕਿ ਇਹ ਬੰਦੇ ਜੇ ਤੇਰੇ ਦਿਲ ਚ ਅੱਲਾਹ ਦੇ ਜਿਹੜੇ ਪਿਆਰੇ ਨੇ ਚਾਹੇ ਸਾਹਬਾ ਆਲੇ ਬੈਤ ਔਲੀਆ ਪਿਆਰਿਆਂ ਦਾ ਨਾਂ ਕੋਈ ਵੀ ਤੇਰੇ ਦਿਲ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਜੇ ਦਿਲ ਚ ਘੁਟਣ ਨਾ ਮਹਿਸੂਸ ਹੋਵੇ ਤੇ ਤੈਨੂੰ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਤੇਰਾ ਦਿਲ ਪਾਕ ਔਰ ਕੁਸ਼ਾਦਾ ਹੈ ਤੇ ਜੇ ਤੇਰਾ ਦਿਲ ਚਿੜ ਜਾਏ ਮੈਂ ਇਹ ਨਾਂ ਨਾ ਲਵੋ ਇਹ ਨਾ ਲਵੋ ਤੇ ਫਿਰ ਤੈਨੂੰ ਇਸਲਾਹ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਤੇ ਹਜ਼ੂਰ ਗੌਸ ਪਾਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਵਰਹਿਮਤੁਲਲਾਹ ਅਲੈਹ ਆਪਨੇ ਤਜ਼ਕੀਆ ਨਫਸ ਦਾ ਪੈਗਾਮ ਦਿੱਤਾ ਅਮਲੇ ਸਾਲੇ ਦਾ ਇਲਮ ਹਾਸਲ ਕਰਨੇ ਦਾ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਆਪਨੇ ਅਕੀਦੇ ਦੇ ਉੱਤੇ ਡਟ ਜਾਣ ਦਾ ਵੀ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਇਹੀ ਵਜ੍ਹਾ ਹੈ ਕਿ ਆਪ ਖੁਦ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਅਹਿਮਦ ਬਿਨ ਹੰਬਲ ਬਹੁਤ ਬੜੇ ਫਕੀਰ ਉਹਨਾਂ ਦੀ ਤਕਲੀਦ ਕਰਦੇ ਸਨ ਔਰ ਉਹਨਾਂ ਦੀ ਤਕਲੀਦ ਦੇ ਅੰਦਰ ਹੀ ਆਪ ਉਹਨਾਂ ਜੋ ਤਰੀਕਾ ਹਜ਼ੂਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਸ਼ਰੀਅਤ ਤੋਂ ਅਖਜ਼ ਕਰਕੇ ਨਮਾਜ਼ ਦਾ ਬਿਆਨ ਕੀਤਾ ਆਪ ਉਹਦੇ ਮੁਤਾਬਕ ਪੜ੍ਹਦੇ ਕਈ ਬੰਦੇ ਆਉਂਦੇ ਉਹ ਰਫਲੀ ਅਦੈਨ ਕਰਦੇ ਆ ਤੁਸੀਂ ਨੋ ਕਰਦੇ ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਤੁਸੀਂ ਵੀ ਕਰ ਲਓ ਤੇ ਇਮਾਮ ਅਹਿਮਦ ਬਿਨ ਹੰਬਲ ਦੇ ਮੁਕੱਲਦ ਬਣ ਜਾਓ ਔਰ ਆਪਨੇ ਲਿਖਿਆ ਗੁਣੀਆ ਤੋਂ ਤਾਲਿਬੀਨ ਦੇ ਅੰਦਰ ਹੀ ਉਹ ਕਈ 28 ਵਜੇ ਦਿੰਦੇ ਨੇ ਜੀ ਵੇਖੋ ਕੀ ਕਰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਉਹਦੇ ਵਿੱਚ ਹੀ ਲਿਖਿਆ ਕਿ ਮੈਂ ਸੁਣੀ ਵੀ ਹਾਂ ਮੈਂ ਇਮਾਮ ਅਹਿਮਦ ਬਿਨ ਹੰਬਲ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲਾ ਵੀ ਔਰ ਆਪਨੇ ਆਪਦੇ ਸ਼ਾਗਿਰਦ ਇਮਾਮ ਜਿਹੜੇ ਇਬਨੇ ਹਮਾਮ ਨੇ ਇਹ ਹਜ਼ੂਰ ਗੌਸ ਪਾਕ ਦੇ ਸ਼ਾਗਿਰਦ ਨੇ ਔਰ ਫਿਕਾ ਹੰਬਲੀ ਦੇ ਬਹੁਤ ਬੜੇ ਇਮਾਮ ਗੁਜ਼ਰੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਮੈਨੂੰ ਦਾਨੂ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜੀਲਾਨੀ ਹਜ਼ੂਰ ਗੌਸ ਪਾਕ ਦੀ ਸੱਚੀ ਮੁਹੱਬਤ ਅਤਾ ਫਰਮਾਏ ਔਰ ਕੁਰਾਨ ਜਿਹੜਾ ਆਖਿਆ ਵਤਬੀ ਸਬੀਲ ਮਨ ਅਨਾਬ ਇਲਈ ਜਿਹੜੇ ਮੈਨੂੰ ਪਾ ਗਏ ਮੈਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰ ਗਏ ਉਹਨਾਂ ਦੇ ਤਰੀਕੇ ਤੇ ਰਸਤੇ ਤੇ ਚੱਲੋ ਅੱਲਾਹ ਸਨ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਰਸਤੇ ਤੇ ਚੱਲਣ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ ਵਾਖਿਰ ਦਾਵਾਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ।